الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وما أرسلناك إلا كافة للناس كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا یہ پروپکار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے فضل و رحمت دے نال اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ اور جس ذوق دے نال ہر سال برادر مکرم
حافظ محمد یعقوب حفظہ اللہ، حافظ عبد الغفور اور انت رفقاء احباب جماعت اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ آمین۔ ہر انسان دے اندر خوبیاں بھی پائیاں جاندیاں نے اور خامیاں بھی ہویا کردیاں نے۔ ہر انسان خوبیاں اور خامیاں دا مرقع ہوندا ہے۔ کچھ لوگ ایسے ہوندے نے انہاں دیاں خوبیاں خامیاں تے غالب ہوندیاں نے اور کچھ لوگاں دیاں خامیاں خوبیاں تے غالب ہوندیاں نے، اور اے مجموعی لحاظ نال ہر بندے اندر کوئی نہ کوئی خوبی ضرور پائی جاندی ہے۔ کسی اندر ایک ہے، کسی اندر دو نے، کسی اندر چار نے، اور یہ اللہ ذوالجلال والاکرام دا ایک نظام ہے کہ رب العالمین نے اپنے پیاریاں دے اندر خصوصاً انبیاء علیہم السلام نو خوبیاں نال ہی نوازیا ہے۔ نبی اندر خامیاں نہیں ہوندیاں، خوبیاں ہی خوبیاں ہوندیاں نے۔ اور اس تو اگلی بات کہ ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو رب العالمین نے خوبیاں دا مرقع تے مجسمہ بنایا۔ میں اگر اس طرح کہاں کہ اللہ نے ہر خوبی دی اخیر مصطفیٰ تے کر دیتی ہے، یا او خوبی نہیں جڑی آمنہ دے لال وچ موجود نہیں صلی اللہ علیہ وسلم۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک علیہ السلام نو بطور خاص ایسیاں خوبیاں عطا فرمائیاں نے کہ ساڈے تواڈے دی گل تے بات دی ہے نا، جیڑیاں نبی پاک نو اللہ نے خوبیاں عطا فرمائیاں نے، کچھ ایسیاں خصوصیات نے کہ جیڑیاں کسے نبی اندر بھی موجود نہیں۔ صرف نبی پاک علیہ السلام نو اللہ ذوالجلال نے او شرف تے او اعزاز عطا فرمایا کہ او خصوصیات اور انبیاء دے اندر بھی موجود نہیں جو نبی پاک علیہ السلام دی ذات گرامی دے اندر موجود ہے۔ آؤ ذرا دیکھیے آج دی اس مختصر ملاقات دے اندر کہ وہ کیڑیاں خوبیاں نے جیڑیاں اللہ نے صرف اپنے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمائیاں نے اور کسی نبی دے حصے چ نہیں آئیاں۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ، گرمی تے نہیں لگتی؟ یہو جی گرمی تے نیند اونجی نہیں آتی تے تسی ستے ستے جے لگتے ہو پہ۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔
نے اپنے پاک پیغمبر علیہ السلام اپنے پیارے نبی پاک علیہ السلام نو ایک خوبی ہے عطا فرمائی ہے. کنیاں 1 2 4 10 دی گل نہیں، بہت ساریاں خوبیاں رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو عطا فرمایا. فرمایا وما ارسلناک الا کافۃ للناس. انبیاء علیہ السلام اور بھی دنیا تے آئے، جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک انبیاء اور رسول اس دنیا تے تشریف لے آندے رہے. اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا دائرہ نبوت محدود رکھیا. کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، کوئی ایک شہر دا نبی بن کے آیا، کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا. اے عرشاں والے ربا تیرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے، انہاں دا دائرہ نبوت کنا کو ہے؟ صرف عرب تک محدود ہے. فرمایا نا نا نا، اللہ عجم تک محدود ہے. فرمایا نا نا نا، میرے مالک تیرے مصطفیٰ صرف کالیاں دے نبی بن کے آئے. فرمایا نہیں نہیں، صرف گوریاں دے نبی بن کے آئے. فرمایا نا نا نا، اے میرے مالک دی مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے نے. انہاں دا علاقہ کتنا ہے، انہاں دا وقت کتنا. ایک نبی آیا، انہاں دی شریعت چل دی رہی، او دنیا تو چلے گئے. انہاں دی شریعت دے بعد دوسرا نبی آیا اور اپنی شریعت نافذ کر دے رہا. تیسرا نبی آیا، وہ اپنی شریعت لے کے آئے. نبی جان دے گئے، نال نال انہاں دا سلسلہ بھی منقطع ہوندا گیا. عرشاں والے ربا اسی نبی پاک علیہ السلام دے بارے سوال کرنا چاہنے ہاں کہ انہاں دی شریعت انہاں دے دنیا تے تشریف رکھن تک محدود ہے. فرمایا نا نا نا، اللہ انہاں دا دائرہ نبوت کنا کو ہے. فرمایا سادہ لفظاں دے اندر انج سمجھ لو کہ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی. زندہ باد، زندہ باد، محمد حنیف ربانی صاحب. یعنی سادہ لفظاں دے اندر جتھوں تک خدا دی خدائی ہوئے گی اتھوں تک محمد دی مصطفیٰ ہوئے گی صلی اللہ علیہ وسلم. اور قرآن او دی تائید فرما رہے ہیں. اللہ ذوالجلال فرماندے نے وما ارسلناک، کہہ دیو سبحان اللہ، ہمت کرو، سبحان اللہ، بدی نو ڈر کوئی نہیں. سبحان اللہ، اللہ اکبر، زندہ باد، اسی زندہ باد. اللہ تو انو سلامت رکھے، زندہ رکھے. ماشاءاللہ علماء کرام نا سٹیج پر ہے. اللہ علماء کرام دی تشریف آوری اور ساڈی ساریاں دی حاضری اپنے دربار اندر قبول فرما لے. آمین. سپیکر والا چول کھان ٹور گیا میرا خیال. ہاں حسب صافی حسب عادت. خیر چلو آ جاندہ انشاءاللہ فجی آندے نے آ جاندہ جدوں جلسہ مک جائے. اچھا یہ بھی ایڈے سیانے ہو گئے نے بھائی مولوی قلمدار ہے، تسی اپنا پھرتے رہو، جلسہ مکے گا، چکو تے پیسے لو دے گا کم باؤ. لیکن بہرحال چلو تھوڑا جا مولویاں دے آتے بھی رحم کریا کرو، غور کریا جی ذرا. اللہ ذوالجلال فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. فرمایا لوگوں میرے مصطفیٰ علیہ
السلام دا دائرہ اختیار دائرہ نبوت کسی علاقے تک محدود نہیں، کسی شہر تک محدود نہیں، کسی ضلع تک محدود نہیں، کسی ملک تک محدود نہیں، قیامت تک دے آن والے انسان واسطے میں اپنے مصطفیٰ نو نبی بنا کے بھیجیا۔ اے خوبی تے اے صفت کسے اور نبی دی نہیں، اے حصے آئیے تے صرف آمنہ دے در یتیم دے حصے آئیے صلی اللہ صرف نبی پاک دے حصے آئیے۔ ایک اور خوبی ایک اور خصوصیت جڑی صرف میرے پاک پیغمبر علیہ السلام دے حصے آئیے، اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے اللہ دے پیارے آئے نے، جناب ہود علیہ السلام آپ دے سر تے صرف نبوت دا تاج، خلیل اللہ علیہ السلام دے سر تے صرف نبوت دا تاج، کلیم اللہ دے سر تے صرف نبوت دا تاج، جناب روح اللہ دے سر تے صرف نبوت دا تاج علیہم السلام۔ اور اے خصوصیت کسی اور نبی دے بھی حصے نہیں آئی کہ نبی پاک علیہ السلام دی واری آئی کہ رب العالمین نے محبوب دے سر پاک دے دو تاج رکھے نے، ایک نبوت دا تاج رکھے ہے، دوجا ختم نبوت دا تاج رکھے ہے۔ اللہ ذوالجلال نے دو تاج میرے پاک پیغمبر علیہ السلام نو عطا فرمائے، اور تائیں دے اسی آنے لوگوں جس نبی نو اللہ نے رفعت عطا فرمائی، اے شان عطا فرمایا، اے منصب تے مرتبہ عطا فرمایا، اس محبوب دا دامن اساں ایویں نہیں پھڑیا، ساری کائنات نالوں ناطے توڑ کے، ساری کائنات نالوں رشتے توڑ کے، ساری کائنات نالوں اپنے تعلق تے اپنے رابطے منقطع کر کے اساں مدینے والی سرکار نال ایویں نہیں تعلق جوڑیا۔ میں کہا کرنا سیانے آندے نے پانی پیے پن کے تے مرشد پھڑیے، ہولی ہولی بول دیو مرشد پھڑیے تے اساں چن کے پھڑے ہیں، کیوں جی؟ ٹھیک اساں چن کے پھڑے ہیں الحمدللہ۔ اس جیسا ہے بھی کوئی نہیں تے قیامت تک ہونا بھی کوئی نہیں، اساں ایویں نہیں پڑھیا۔ ایک آمدن آمدی گلے پہ راضی ہونے سن سن کے، ایک آمدن آمدی گلے پہ راضی ہونے سن سن کے، کہندے پانی پیو پن کے نالے مرشد پھڑیو چن چن کے، کہندے پانی پیو پن کے نالے مرشد پھڑیو چن چن کے، اور اساں چن کے جے مرشد پھڑیا۔ ایمان دسو اس جیسا کوئی ہے؟ سیرت دے لحاظ نال، صورت دے لحاظ نال، عقل دے لحاظ نال، شکل دے لحاظ نال، کردار دے لحاظ نال، گفتار دے لحاظ نال، حسن و جمال دے لحاظ نال، عدالت دے لحاظ نال، فصاحت دے لحاظ نال، بلاغت دے لحاظ نال، اور جدوں اس جیسا کائنات وچ دوجا ہے ہی کوئی نہیں تے پھر اس محبوب دا دامن چھڈ کے لامبے جانا بھی چاہیے۔ ایک آمدن آمدی گلے پہ راضی ہونے سن سن کے، کہندے پانی پیو پن کے نالے مرشد پھڑیو چن چن کے، اساں چن کے جے مرشد پھڑیا، اساں چن کے جے مرشد پھڑیا، جدا سب نالو اچا ستارہ ہے،
اساں چن کے جے مرشد پھڑیا جیدا سب نالوں اچا ستارہ ہے ایک جگ وچ مرشد کامل ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے جیڑا لڑ اس دے لگ جاوے جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے لوکی مرشد پڑھ دینے چھوٹے لوکی مرشد پڑھ دینے چھوٹے ساڑا چھوٹے انال تے جوڑ نہیں لوکی مرشد پڑھ دینے چھوٹے ساڑا چھوٹے انال تے جوڑ نہیں ساڑا مرشد کملی والا ساڑا مرشد کملی والا جدے جہیا جگ وچ ہور نہیں نہ اس جیسا ہوئے اور میں کہا کرنا ایک بزرگ پیر صاحب بزرگ صاحب انہوں نے لب کے انہوں نے ہاتھے بیعت کرنے ہیں بڑا نیک آدمی ہے بڑا متقی ہے بڑا نمازی ہے بڑا پرہیزگار ہے وہ سال 2 سال بعد او دی بیعت توڑی تے او دے نالوں کو چنگا مل گیا تے او دی بیعت کر لئی اگو ہور چنگا لبا تے او دی بیعت کر لئی تے اساں اکو دی کیتی ہے کیوں دی اساں اکو دی کیتی نہ اس تو چنگا کوئی ہوئے تے نہ اسی بیعت توڑیے اکو دی بیعت کریے تے کیتی اللہ دے فضل و رحمت دے نال کہ جس جیسا رب العالمین نے کائنات دوسرا بنایا ہی کوئی نہیں اللہ جلال نے اے خوبی اپنے مصطفیٰ نو عطا فرمائی اے خصوصیت نبی پاک دی کہ کسی اور نبی دے بھی حصے دے اندر اے نہیں آئی جدے بارے قرآن کہہ رہا اللہ ذوالجلال فرمان دے نے ما کان محمد كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليم میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی دوسری خوبی دوسری خصوصیت کہ رب العالمین نے مصطفیٰ علیہ السلام دے سر پاک تے ختم نبوت دا تاج رکھیا کسی اور نبی دے حصے وچ نہیں آیا تیسری خصوصیت ذرا نوٹ کر دے جایا دے نبی پاک علیہ السلام آپ دی تیسری خوبی آپ دی تیسری خصوصیت غور کرے آدھے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا کوئی بندہ تلاش کرن واسطے نکل پینا کہ ساڈی مسجد دا امام خطیب جیڑا ہے اساں اے دے نالوں چنگا خطیب لبنا ہزاراں مل جان گے اے دے نالوں چنگا عالم دین لبنا ہزاراں مل جان گے چونکہ ایک تو ود کئی اللہ نے بنائے نے تائیں تے 6 مہینے وچوں مسیتاں ویلیاں ہو جاندیاں بابے آندے ہن سواد نہیں آندا بابا مولوی بڈھا ہو گیا ہن کو نواں جوان لبو تے انہیں ساری حیاتی گوا چھڈی ہے تواڈے سامنے تے میں نہ گوائی نہیں انہیں تے بنا لئی
قرآن سنا دیا، حدیث سنا دیا، نبی پاک دی سنت دے نبی پاک دا فرمان لوگاں تک پہنچا دیا۔ بدلو جی ہن مولوی صاحب یہ وڈیرے ہو گئے نے، ہن نہیں وہ سواد نہیں رہ گیا، ہاں وہ چس نہیں رہ گیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اور پھر اگلی بات قسمتی یہ وے، بڑی معذرت نہ محسوس نہ فرمایا جے، مولوی نو مسجد دا تے خادم سمجھو کہ مولوی مسجد دا ہوندا ہی خادم ہے، حدیث دا خادم ہے، قرآن دا خادم ہے۔ مولوی نو اپنا ملازم نہ سمجھیا کرو، مولوی نو اپنے گھر دا ملازم نہ سمجھیا کرو، ورنہ مینوں ایتھے گل یاد آئی، حضرت سعد رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی تے ایک مقتدی نے نا شکایت کی تھی امیر المومنین نو کہ جناب صاحب تے سانو نماز ہی صحیح نہیں پڑھاندا، اور ساڈی بات قسم دیے وے ادھروں سلام پھیر دے جانے ہیں تے سلام پھیر دیا جدے پیچھے نماز پڑھی ہے او دیاں چگلیاں کرن لگ پینے ہیں، جدے پیچھے نماز پڑھی ہے او دیاں غیبتاں کرن لگ پینے ہیں، جدے پیچھے نماز پڑھی ہے او دے خلاف سازشاں کرن لگ پینے ہیں، جدے پیچھے جمعہ تے جمعے دی نماز پڑھی ہے او دے خلاف زبان درازیاں کرن لگ پینے ہیں۔ اور میں کہاں گا مولوی شاید بیچارہ بے اختیار ہے، شاید مولوی دا ہاتھ کسے سازش کرن والے دے گریبان تک نہ پہنچ سکے، رب دی عدالت دے ہے نا، ڈریا کرو اللہ دے قہر تے رب دے غصے تو کہ جڑا تیری مسجد دا امام ہے، خطیب ہے، کتے تیرے حق وچ بد دعا نہ کر دے۔ اور ایک امام صاحب نے لکھیا کہ علماء دا گستاخ جدوں مرے گا بری موت مرے گا۔ دعا کرو اللہ علماء تے بھی تے عوام الناس تے بھی رحم و کرم فرما۔ میرے بھائیو، میرے برادر، آئیے ذرا غور فرمانا، اسی لبن ٹریے بے شمار ایک تو ود لب جاندہ ہے، پھر او دے تو ود لب جاندہ ہے، پر میں قربان جاواں کوئی لبن ٹرے مصطفیٰ نالو چنگا لبے گا؟ خطیب لب سکتے نے، امام لب سکتے نے، شیخ الحدیث لب سکتے نے، میرے مصطفیٰ نالو چنگا کو لب سکدا؟ اور اسے واسطے اسی آنے ہیں سانو دے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، سانو دے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ اوے سانو دے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی۔ اور ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سب سمجھا گیا، دینی دنیاوی گلاں سب سمجھا گیا، اور لوڑ ہی نہیں سرین دیتی، لوڑ ہی نہیں سرین دیتی، اُراں پراں جان دی، لوڑ ہی نہیں سرین دیتی، اُراں پراں جان دی، جاگو تے تم پہ گئی نبی سلطان دی۔ اللہ
جلال والی کرام نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ایک خصوصیت عطا فرمائے. اللہ ذوالجلال نے قیامت تک دے آن والے لوگوں واسطے میرے مصطفیٰ نو نبی بنایا. نمبر 2 میرے پاک پیغمبر علیہ السلام دی خصوصیت اللہ نے سارے نبیوں نو نبوت دا تاج عطا فرمایا. میرے محبوب نو اللہ نے ختم نبوت دا تاج بھی پہنایا. یعنی نبوت و رسالت دا دروازہ کائنات امام علیہ السلام تے بند کر دیتا. نمبر 3 نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی نو میرے رب نے اے شرف تے اے اعزاز عطا فرمایا جڑا اور کسے نبی دے حصے چ نہیں آیا. تسی آکھو گے او کیڑا؟ غور کرے آج ذرا. اللہ نے زمین تو اٹھا کے سدرۃ المنتہا تک پہنچا دیتا ہے. اوتھے کوئی نبی بھی بولو پہنچ سکیا. اللہ ذوالجلال نے زمین تو اٹھا بلکہ مکہ پاک تو میرے مصطفیٰ نو بیت المقدس تک پہنچایا. بیت المقدس تو سدرۃ المنتہا تک پہنچایا. اور میں قربان جاواں منظر کیسا پیارا ہے, انداز کیسا پیارا ہے. بیت اللہ تو بیت المقدس دا سفر پتا جے تقریباً 1.25 مہینے دا سفر ہے. کنا 1.25 مہینے دا سفر ہے بیت اللہ تو بیت المقدس دا. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے بلایا. پھر بیت المقدس تو 7واں آسمان دے سدرۃ المنتہا 3500 سال دا سفر ہے. کتنا 3500 سال دا سفر ہے. تے سونے مالکہ تو مصطفیٰ نو لے گئے کنے کو مہینے لگے نے. فرمایا اسرا بعبدہ اسرا. سالاں دی گل نہیں, مہینیاں دی گل بھی نہیں, اور نشہر فرقہ والیو ہفتیاں دی گل بھی نہیں, دناں دی گل بھی نہیں. اسرا بعبدہ لیلا, رات بھی ساری نہیں, اینو ہی تے رب بندے. اور میں قربان جاواں گل بڑی وڈی ہے نا, کتھے بیت اللہ, کتھے بیت المقدس اور کتھے سدرۃ المنتہا. جدو واپس تشریف لے آ رہے سن نا نبی پاک علیہ السلام, کہ حضور نے فرمایا سی جبریل امین نو, جبریل گل بڑی وڈی ہے, اینا لمبا پیڑا تے سفر تے منے گا کون؟ جبریل امین نے آکھیا سی اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا. شانہ ایویں نہیں ملدیاں, مرتبے ایویں نہیں ملدے, منصب ایویں نہیں ملدے. اے اللہ دے محبوب پیغمبر دی اور کوئی منے نہ منے ابو بکر تے منے گا. اور پھر واقعی ابو بکر نے من کے وخا دیتا ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے کو جناب جبریل امین تشریف لے آئے نے. نشہرے والے او ساتھیو پتہ جنا یہ جان والا مہمان بھی بڑا آلہ ہے تے بلان والا میزبان بھی بڑا آلہ ہے. دے جیسا مہمان کوئی نہیں, او دے جیسا میزبان بھی کوئی نہیں. بلایا میرے محبوب نو عرش والے رب نے, اور لے کے جان واسطے جبریل امین ترے مصطفیٰ علیہ السلام تے تشریف لے آئے نے. اور انداز کتنا پیارا ہے, اللہ والوں جبریل نو حکم ہویا, اللہ والوں جبریل نو حکم ہویا, ایسا
ایسے وقت زمین دی طرف دا جا کے آکھی میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا کے مل پا جا کے آکھی میرے محبوب تائیں ساڈیاں الفتاں دا کے مل پا جا نالے ستاں آسماناں دی سیر کر جا نالے ستاں آسماناں دی سیر کر جا اسی اپنے کسی یار سجن نو دعوت دئیے نا اللہ نے 4 ٹکے دیتے ہو